او یار، شروع تے کرو یار۔ آہ وچ کھائی۔ واہ جی واہ، ماشاءاللہ، کھانا تے بڑا ودھیا پکیا اے۔ تے تہانوں پتہ اے کہ اسیں نا، تسیں آئے او باہروں، تے میں تے حافظ صاحب تے بھائی اکرم صاحب، اسیں تریویں نا کھانا اکٹھا کھاندے آں۔ لیٹ ہو جانے، پتہ نہیں کتھے وے۔ ملک صاحب، نہ اوہ ساڈے توں بغیر کھانا کھاندا اے، نہ اسیں اوہدے توں بغیر کھانا کھاندے آں۔ پیسا برکی برکی تے لاؤ، آئیے گا اوہ وی۔ کی کردے او؟ اسیں بھائی جی اوہدے توں بغیر کھانا نہیں کھاندے، اسیں تے تریویں۔ لو، اوہ آ گیا جی، اوہ آ گیا، ماشاءاللہ۔ آؤ جی، بسم اللہ، وعلیکم السلام۔ آؤ جی، بسم اللہ۔ بھاجی، کی حال اے؟ ٹھیک او، خیریت اے؟ آ جاؤ، آ جاؤ۔ بڑا ہی یار، فون تے فون، فون تے فون کری جاندے۔ بھاجی، جان نکل چلی، ویکھو کی بنایا۔ کھانا کھانے آں اسیں۔ مٹن تہاڈے توں بغیر اسیں کھانا ہی نہیں۔ اینی گرمی دے وچ تسیں آ ویکھو تے سہی بھاجی۔ بھاجی ویکھو۔ ایہہ کیہنے بنایا؟ ایہہ بھاجی میں بنایا، میں بنایا۔ اینا گھیو؟ او بھائی، کھا کے تے ویکھو۔ جیہڑا دسن ڈیا کہ گھیو ہی اینا اے تے کھائیے کی، دسو۔ کتھے پکاندے رہے او تسیں؟ او بھائی، گھر ہی اگ تے پکاندے رہے، ہور۔ گھر اگ تے کیہڑا؟ تسیں کہندے میں بہت اچھی ہانڈی بنانا، ایہہ کرنا، ایہہ کرنا، ایہہ کی بنایا؟ او بھائی، گوشت بنایا۔ او بھائی، ہویا کی یار؟ ہویا کی اے یار؟ گل تے دسو یار، ہویا کی؟ یار، کھانی نہیں ہیگی، ویکھ تے سہی اے، بیماریاں نیں نریاں۔ او ہویا کی اے؟ ایہہ گھیو تے نہیں نا، بیماریاں نیں یار۔ یار، ہویا کی اے؟ گل تے۔ میں کہن ڈیا گھیو بڑا، کوئی کہی جاندے ہویا کی اے، ہویا۔ دسو تاں سہی نا۔ گھیو توں بغیر ہانڈی پک یار، کیہڑے گھیو توں بغیر؟ غصہ کر گھیو صرف پکاؤن لئی رکھی دا۔ ایہہ ویکھو نا۔ او بھائی، بیماری نری۔ یار، نہ۔ بیماری اے نری، تسیں کیہڑے چکر؟ یار، ہویا کی اے؟ یار، نہیں۔ اسیں بھاجی، ملک صاحب کاہلے پئے، میں، تسیں باہروں آئے او، اسیں بھائی اکرم صاحب توں بغیر کھانا نہیں کھاندے، اوہ ساڈے توں بغیر نہیں کھاندے۔ یار، میں تسیں آ کے باہر سٹن لگ پئے۔ نہیں، باہر سٹن نہیں لگ پئے۔ ایہہ ویکھو نا، وچ گھیو تے ویکھو۔ او بھائی، گھیو ہی پیندا۔ او گھیو، بھائی، وجہ کوئی ہور ہونی اے۔ او نہیں یار، میں نہیں کھانا ہی نہیں۔ وجہ کیوں نہیں؟ ہاں جی؟ وجہ کی؟ کاہدی وجہ؟ کیوں نہیں کھانا؟ یار، اوہنے ویکھنا گھیو ہی بہت پایا، فیر میں۔ بھاجی، گل تے دسو، گھیو ہی پیندا، کیہڑا بولدا؟ راجا صاحب، گھیو توں بغیر ہانڈی پکدی اے صحیح؟ وجہ دسو بھائی۔ فیر دیسی گھیو، اوہ خوشبو اتھوں تک پئی آندی اے۔ کیہڑا؟ ہاں۔ ایہہ دیسی گھیو جے۔ ایہہ دیسی اے؟ ہاں جی۔ ایہہ ایہناں دے خاندان چ کدی کسے نے دیسی کھادا؟ دسو۔ بھائی، وجہ کی اے؟ جدوں گھروں ٹریا سی نا، ایتھے مینوں دیسی گھیو دی خوشبو آ گئی۔ اوہ تیل ایہناں دے گھروں نکل سکدا اے، پرانے توں پرانا نکل سکدا اے، دیسی گھیو ایہناں دا کی تعلق اے اس گل نال؟ بھائی، گل تاں سنو۔ او میری جان، ارے آؤ، ارے آؤ، او ارے آ، او بھا، گل تاں سنو، ارے آ، ارے آ، او تینوں قسم لگے، ارے آ، ارے آ۔ ارے آؤ، ایتھے دسو گل۔ ایتھے بول، ایتھے بول۔ ایتھے گل دسو، پہلے ایتھے گل دسو۔ تہانوں قسم لگے۔ ہاں۔ کیوں نہیں کھاندے پئے روٹی؟ تہانوں پتہ اے بھائی اکرم صاحب، اج تہاڈے بغیر کدی کھادی؟ نہیں۔ تے فیر اج کیوں انج؟ آ یار، کی یار؟ میں کھا کے آیا۔ مرضی اے بھائی۔ مرضی اے بھائی، اوہ تہاڈی، سانوں تے آ جاؤ۔ آ جاؤ۔